لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا اور حضور تو بعد کوئی نبی نہیں ہے. چلو جناب ہوں آپ نیڑے نیڑے لگی. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اپنے حقیقی شہزادے صاحبزادے مبارک بیٹے ایک قول دے مطابق 3 نے تے ایک قول دے مطابق 4 دا بھی قول تے بعضاں نے 2 دا قول بھی کیتا. 3 یا 2 ٹھیک. اے جتنے بھی سرکار دے صاحبزادے پاک نے اے دودھ پیندی ہوئی عمر دے ویچی بچپن دے ویچی اس دنیا تو پردہ کر گئے. ٹھیک ہو گیا, پردہ کر گئے. یہ دی وجہ بخاری شریف ادب والا چیپٹر لائیے تے باقی حدیث دیاں کتاباں خلاصہ میں توڑے سامنے رکھا کیونکہ ہون اوکھی روایت توڑے سمجھن دا ٹائم اے نہیں ہے. سوکھی جی گل اے ہے صحابہ کرام دا تے تابعین دا تے محدثین دا متفقہ طور تے فرمان اے یہ کہ اللہ نے بیٹے عطا فرما دیتے تے چھیتی اپنے کول بلا لے. وجہ کہ سرکار دے بیٹے اگر جوان ہومن وڈیری عمر نو اپڑن تے او حضور تو بعد نبی ہون گے تے حضور تو بعد نبی پتہ کی چلیا سرکار دے اپنے صاحبزادے او پیران دے صاحبزادیاں دا ادب کرنا لے ہو. حضور دے شہزادیاں تو وڈا شہزادہ کیڑا ہے, سرکار دے صاحبزادیاں تو وڈا صاحبزادہ کیڑا ہے, او نبی نہیں. سرکار دے بیٹے ساڑھے آقا اور مولا دے بیٹے اے ڈنڈی مار دے پہ ہولی بول دے ہو نا بڑی زیادتی ہے. سرکار دے شہزادے نبی کیوں کہ حضور تو بعد چونکہ حضور آخری حضور ایدہ نا عقیدہ ختم نبوت اور حضور غوث اعظم دا ایڈا رتبہ ہے پر غوث پاک بھی نبی داتا صاحب بھی نبی خواجہ صاحب بھی نبی حضور گنجے شکر بھی نبی تے سلطان باہو بھی نبی ایڈے پاک تے ایڈے اچھے تے ایڈے کمال والے نبی نہیں. تے اکھ تو بھی کانا ہوئے غلازت بھی کھاندا ہوئے دماغ بھی او دا کام نہ کردا ہوئے برطانیہ دی ملکہ نو اپنی معبود سمجھدا ہوئے انہاں دا تنخواہ دار ملازم ہوئے تے شکلوں بجو ہوئے. ساڑھے دادا مرشد دے چشتیہ سلسلے دے مقتدا جڑے ہونے حضور سیدنا شاہ سراج الحق چشتی صابری گرداس پوری قدسہ سرہ العزیز انہاں نے اپنے مریدان نو آکھیا سی کہ پورے خطے تے وچ اے دی جڑی شیطانی انہوں مکاؤ. تے ساڑھے وڈے حضرت صاحب دے ایک پیر بائی لگے وہ بڑے خوبصورت سن سونی پاگ باندے سن چٹا چہرہ تے مرزا جدو گرداس پور دی کچہری چاہے نا انگریز دی تو انہوں دے لوکاں نے گھیرا پایا ہوا سی تے انہوں نے وہ حصار توڑ کے اگے بعد کے تاریخ ساتھ لفظ آکھے انہاں کیا لوگ کو اپنی ایماندار نال دسو میرا حسن ویکھو میری چمک دی داڑھی ویکھو میری سونی پاگ ویکھو جے رب نے نبی بنانا ہی سی تو مینوں بناندا یا اس بجو نو بناندا. یہ بزرگ نے اور قبلہ مفتی صاحب ہسٹری چ ایک کی مسلمان انہاں دا واقعہ پڑھن چ ملدا ہے جنہاں نے ڈائریکٹ انج مرزے نال مکالمہ کیتا ہے. مکالمہ ہی نہیں کیتا بلکہ او دا منہ کالا کیتا ہے. سمجھا کہ منہ کالا کیتا ہے. لہذا اے ساریاں گلاں تو پلٹ کے جائیے ہن تک تانوں کی دسیا ہے کہ حضور آخری نبی نے اے مولویاں دی بنائی ہوئی گل اے اللہ تے اللہ دے رسول دی دسی ہوئی گل ہے تے مسلمان نو کی چاہیدا ہے مننا. شک کر سکتے ہیں کوئی ذرہ برابر بھی. لہذا ختم نبوت دے تحفظ دی کو گل ہوئے تے اے کہہ دینا کہ مولویاں دے جیڑن اے جڑا آکھے او دا بھی اسلام نال کو نیڑے نیڑے تعلق نہیں بندا.